بسم الله الرحمن الرحيم. اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا. یام دیکھ جو آئے صبح مدینے سے مریض عشق کی لائی دوا مدینے سے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ رل کے رل کے لگا رل کے لگا نارا علی دا پڑھنا قصیدہ حق دے علی دا پڑھنا قصیدہ زہرا دا شوہر پیرا دا پیرے زہرا دا شوہر پیرا دا پیرے میں کی دسے وا کے ڈائی امیرے تحت سرا تو عرش علا تائیں تحت سرا تو عرش علا تائیں سارے سارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ رل کے لگا رل کے لگا نارا علی دا پڑھنا خاص بالے زہرا دلالے ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے زہرا دلالے نیزے تے چڑھ کے پورا سونا وے نیزے چڑھ کے قرآن سناوے جس نے بچایا کلمہ نبی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا رل کے لگا پڑھنا قصیدہ چکے آہ درد پڑھ کے سوالی عزت ملی جگ تو نرالی پہلو کے آنکھ میں ہوں کلندر پہلو کے آنکھ سگہ مگر میں
گلی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا رل کے لگا رل کے لگا نارا علی دا پڑھنا سلام میں شہنشاہ مدینہ الصلاۃ و